ذائقۃ الموت، سچے رب دا فرمانا ای۔ 100 ورھیاں دی زندگی بندیا، آخر گور ٹکانا ای۔ تیرے بت نوں کیڑیاں کھا جانا، مٹی ڈھیر سدھانا ای۔ اس وچ اصغر جھوٹ نہ کائی، گیاں پرتنا آنا ای۔ جناب، خوبصورت کلام لے کے آ رہے ہیں جناب اصغر پہلوان رحمانی صاحب۔ جی، بہت شکریہ۔ جناب جان کشمیری صاحب دی اجازت دے نال، اللہ تبارک و تعالیٰ دی ذات۔ اسیں لبھدے لبھدے تھک گئے آں، تیری قدرت دا لبھا کنارا نہیں ہوں۔ واہ واہ۔ گل پا احرام تے حرم لبھا، ملیا اوتھے وی تیرا اشارہ نہیں ہوں۔ اپیل رحم دی جتھے منظور ہوندی، اوس در جیہا ہور کوئی دوارا نہیں ہوں۔ اصغر پہلوانا کل جہاناں دے لئی، نبی پاک باجھوں کوئی سہارا نہیں ہوں۔ واہ واہ واہ، بہت اچھا، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ ایہہ اک دوہڑا سی جی۔ ہن جیہڑے پرانے وقت دے لوک، پرانے وقت دیاں گلاں، اوہ نہ لوکی رہے۔ جیویں اک میں بڑا سوہنا ہن جے انصاری صاحب دا شعر سی کہ اس ویلے نوں وی لوکی ترسن گے کہ لوکی اک دوسرے نال مخلص سن۔ اوہناں دی ہی گل نوں لے کے اگے ٹرنا کہ نہ اوہ ویلے رہے نیں یارو، نہ اوہ گوڑھے پیار، نہ اوہ ویلے رہے نیں یارو، نہ اوہ گوڑھے پیار۔ رب جانے اوہ کدھر ٹر گئے سارے سچے یار۔ واہ واہ واہ۔ نہ کوئی درد ونڈاوے کسے دا، نہ کوئی کول بٹھاوے۔ درداں پایا گھیرا جس نوں کیہڑے پاسے جاوے۔ واہ واہ۔ نہ کوئی درد ونڈاوے کسے دا، نہ کوئی کول بٹھاوے۔ درداں پایا گھیرا جس نوں کیہڑے پاسے جاوے۔ کیا کہنے۔ نہ کوئی پگ وٹاوے ہن کوئی، نہ کوئی کرے اعتبار۔ نہ اوہ ویلے رہے نیں یارو، نہ اوہ گوڑھے پیار۔ بہت اچھا، بہت اچھا۔ بھائی بھائیاں دے حق پئے کھاندے، کون بھیناں نوں پچھے؟ کون مناوے ہن کسے نوں، لکھ واری کوئی رسے۔ بھائی بھائیاں دے حق پئے کھاندے، کون بھیناں نوں پچھے؟ کون مناوے ہن کسے نوں، لکھ واری کوئی رسے۔ کنا وی کوئی جھوٹا ہووے، مندا نہیں جے ہار۔ نہ اوہ ویلے رہے نیں یار، نہ اوہ گوڑھے پیار۔ دین اسلام دی گل نہیں کردے، رسماں پچھے جاندے۔ بہتے لوکی اج کل نیں حرام کمائیاں کھاندے۔ دین اسلام دی گل نہیں کردے، رسماں پچھے جاندے۔ بہتے لوکی اج کل نیں حرام کمائیاں کھاندے۔ آخر کار اساں جیہے ویکھ کے ہوندے کھجل خراب۔ نہ اوہ ویلے رہے نیں یارو، نہ اوہ گوڑھے پیار۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ سچا پیار تے دنیا اتے ماں پیو دا ہی ہوندا۔ ایہناں دا جو ردیا ہووے، کدی سکھ نہیں پاندا۔ اصغر ہن تے کسے دا کوئی چکدا نہیں جے بھار۔ نہ اوہ ویلے رہے نیں یارو، نہ اوہ گوڑھے پیار۔ رب جانے اوہ کدھر ٹر گئے سارے سچے یار، ہو سارے سچے یار۔ اصغر پہلوان رحمانی صاحب ترنم سے اپنا کلام سنا رہے تھے، کیا سماں باندھا انہوں نے۔ کلام بھی بہت خوبصورت، پنجابی زبان کی ہمیشہ یہ اس کے فروغ کے لیے کام کرتے ہیں، اپنا کلام بھی ان کا ہے۔